إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناتخانہ نشیر اللسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین و سامیات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ تیسری سالانہ عظیم و شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ چوتھی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم شاہین ولاز فیز 2 بائی پاس شیخ پورا دی اندر انعقاد پذیرے شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دیبانی محترم المقام عزت معاب جناب حاجی احمد رضا ورک صاحب جناب عظیم سرا صاحب میرے انتہائی معزز و محترم جناب حاجی افضل ورک صاحب انجم ندیم سرا صاحب اور صاحبزادہ عمر رضا ورک صاحب عمیر افضل ورک صاحب اور انہ دے دیگر تمام معاونین انہ دے تمام معززین دوست احباب جتنے اسٹیج دی زینت نے میں تمام نو خوش آمدید بھی کرنا اور اس محفل مبارکہ وچ بیٹھن تے خدیہ عقیدت و محبت بھی پیش کرنا کہ اللہ کریم نے توفیق عطا فرمائی کہ نبی پاک دے ذکر پاک دی محفل وچ سارے تشریف فرمانے قرب و جبار تو آپ احباب تشریف لکے آئیو خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد سفیان آسی صاحب محمد عمیر صاحب فیاد بھائی جان اور آج دی اس محفل مبارکہ دے نقیب ملت نقیب پاکستان جناب محمد عبداللہ رضوی صاحب میں تمام دے واسطے دعا گو ہاں کہ اللہ کریم رسول عربی صلی اللہ علیہ وسلم دی غار سور دی غار حراج گزرن والی راتاں دا صدقہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرمائے جناب چودھری احمد رضا ورک صاحب دی اہلیہ اور جناب عمر رضا ورک صاحب دی والدہ مرحومہ دے درجات دی بلندی فرمائے انہاں دی قبر دیاں راتاں رب منور فرمائے بہت نیک خاتون سن اور اس محفل مبارکہ دا آغاز بھی انہوں نے کروایا کہ میں جب تک زندہ ہوں یا میں دنیا تو ٹر جاواں نبی پاک دا ذکر ختم نہ کرے آجے یہ بند نہ ہون دے آجے تو وہ بڑی خوش بخت اور سان کہ انہوں دی زندگی وچ بھی نبی پاک دا ملا سجدہ ریاتے آج انہوں دے دنیا تے جاواں تو بعد بھی انہوں دے ویڑے چ نبی پاک دے ذکر پاک دی تے میلاد شریف دی محفل سجیے میں تمام منتظمین دا تمام آن والے دا شکر گزاراں کیونکہ اس میں محفل دا مہمان نہیں ہاں میں میزبان ہاں حقیقت 25 سال گزر کے خطابت کر دیا ہند سے دنیا ساری پھری مگر ایتھے میں سچی بات ہے کہ آج صاحب دی محبتاں دے توسل نال میں نہ دا ویڑا تے نہ دی رونقاں تے نہ دا باغ ویکھن واسطے ہونا اللہ کریم نبی پاک دے ویڑے دا صدقہ انہ دے ویڑے تے بنیرے تے ڈیرے نو سادہ شاہتے آباد رکھے دعا گوہاں کے صدا بہار روے سباگے قدے خیزانہ آوے ہومن فیض ہزاراں تائیں ہر پکا پھل کھاوے سیدہ زہرہ پاک دے بچہ دا صدقہ اللہ بھائی عمر رضا ورک صاحب نو بھی نیک سالے اولاد نورینہ تا فرمائے اور انہ دے ویڑے تے بنیرے صدا شاہتے آباد رہن جی ماشاءاللہ تو گرامی قدر حضرات
میں رات پرسوں تقریر کی تھی لاہور تے، لاہور تو نکلیا تے ملتان، ملتان تو بہاولپور، بہاولپور تو پھر میں حاصل پور گیا، حاصل پور تو پھر واپس صبح آ کے میں وزیر آباد تقریر کی تھی، اتھو نکلیا تو ہوں تواڈی خدمت وچ حاضر ہاں۔ دو دو تین تین دن گزر جاندے نے جگراتے وچ سفر دے دوران، صبح بھی پروگرام، رات بھی، دن بھی سفر، رات بھی سفر چ گزر جاندی ہے۔ مگر یقین کرو میں رات نو جدو تواڈیاں چمکدار پیشانیاں ویکھنا، تسی جڑی سبحان اللہ دی چھال دیندے ہو نا، میری ساری تھکاوٹ اتر جاندی ہے۔ تسی ماشاءاللہ کوئی شیخ پورا تو ہیں، کوئی فیصل آباد تو ہیں، اے سرگودے تو ماشاءاللہ دنان صاحب قافلہ لے کے تشریف لے آئے، میں ایک دا نام لواں، بڑی لمبی چوڑی فہرست ہے، تو تسی سارے تشریف لے کے آئے ہو، نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات ہے، اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دی ذخیرے عطا فرمائے۔ اتھے تینوں عنوان لکھے نے کہ آج سانو سید زہرا پاک دی پوری سیرت طیبہ بھی سناؤ، اور یہ دنال میں قرآن مجید تے انشاءاللہ پڑھنا ہی ہے، الحمدللہ دی ترجمہ و تشریح بھی چلے گی، نماز دے متعلق بھی انشاءاللہ ساری گفتگو ہوئے گی۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت دا شرف حاصل کیتا۔ الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے۔ سورہ مبارکہ دے ضمن دے در مفسرین فرماتے ہیں کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ نبی کریم علیہ السلام دیاں بیٹیاں تو جوان ہوئیاں، مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے۔ سرکار دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی۔ کافرہ دے ایک سردار جی دا نام ہے عاص بن وائل اٹھ کے کھڑا ہو گیا تے کافرہ نو کہنے لگا کہ آج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ انہاں دی تبلیغ دا کو رستہ روکے تے نہ انہاں نو کو تنگ کرے۔ کافرہ نے پوچھا کہ کیا تو محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا ہے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے منع کر رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جی دی اولاد نورینہ نہ ہوئے، جی دا پتر نہ ہوئے، او دے بعد او دے ذکر کون کرے گا؟ تو محمد دے بعد نہ تے انہاں دا ذکر جاری رہنا ہے تے نہ انہاں دی نسل جاری رہنی، کیونکہ نسلہ پتروں تو جاری ہوں دیاں نہیں۔ اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا، کہنے لگا محمد معاذاللہ ابتر ہو گئے نے، ساڑھے پنجاب اچھ کسے دا پتر نہ ہوئے تو لوگ کہنے نے فلان بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ عاص بن وائل نے 3 مہینے مارے تھے، میرے نبی دی سماعت تک پہنچے تھے، نبی کریم ایک تے پتر دے جامن دا غم تے دوسرا شریکان دے مہینے غم دگنا ہو گیا تے میرے نبی دی اکھاں چا اتھرو تے رو کے آسمان والے ویکھیا۔ شیخ پورا شاہین ویلاز تو دے اندر آن والے ہو، محبوب روندے نہیں ویکھے جاندے تے محبوب ایڈا لاڈا ہوئے جدے دم بدرے رب نے پوری کائنات ہی بنائی ہوئے، جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے، اس یار دی اکھ دا اتھرو ویکھیا تے اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی۔ ان 3 آیات جا اللہ نے اپنے یار نو تسلیاں بھی دے دیتیاں تے کافران دے مینیاں دے جواب بھی دے دیتے۔ کریے تقریر شروع بھائی۔ میں آج ساری تقریر سورۃ الکوثر دے انہی الفاظ دے کرنی ہے، ادھے بچوں میں تو انہوں انشاءاللہ نماز بھی سنانی ہے، قرآن بھی سنانا ہے تے نال نال میں سید زہرا پاک دی شان اور آپ دی سیرت طیبہ تے انہاں دی زندگی جڑا سانو تے ساڈیاں ماواں بہناں بیٹیاں نو خواتین اسلام نو جڑا سبق ملدا ہے، میں نال نال سبق بھی انشاءاللہ عرض کرنا ہے۔ اپنا تے نال دے دا ہاتھ چکو تے نہیں اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے، تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ۔ دعا گو ہاں کہ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ فرمائے، اگلے روزے مسجد نبی چو بہ کے اتھے ہی سہریاں افطاریاں کر کے آوے۔ ہن جڑا ایس تو اچھا بولے یا اللہ اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے۔ سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ ہون کام اتھے رکھیا جے اے تہاڈی آواز مدینے جا کے گنبد خضرا دا بوسا لوے تے آنکھیں کملی والے ادھی رات رات ڈل گئی ہے، شاہین ویلاز ٹو شیخ پورا جو بیٹھ کے تیرے غلام تیریاں راہوں پہ اڑیک دینے۔ اللہ نے رشاد فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، پروردگار نے فرمایا
کملی والے روئی نہ ہو فرمایا کی ہویا سا پتر لے لیا کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پترہ دا نعم البدل کیویں ہو گیا عرض کی دیا اللہ کافرہ میں نہ ماریا محمد دا پتر کوئی نہیں او دے بعد دا ذکر جاری نہیں رہے گا اللہ فرمائے کل کوثر فرمایا کملی والے اسا ایک پتر لے لے آئے تینوں انہیں پتر دے دینے نے سونے جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا اللہ فرمایا تیرے ذکر نو کون بند کرے گا تینوں میں انج دے نوکر دے دیواں گا کہ گلی گلی تیرے میلاد نہ ہو جان محمد رب کون آکھے گا اللہ نے فرمایا سونے تیرا ذکر بھی جاری رہے گا عرض کی تھی اللہ میری نسل کی میں جاری رہے گی میرا پتر ہی کوئی نہیں فرمایا سونے کہ میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دیواں کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواں عرض کی تھی اللہ نسل کی میں جاری ہوئے گی فرمایا سونے تیری اولاد میں علی دے سلب کے رکھ دیتی ہے سونے پینڈ پینڈ سید ہونگے ہر شہر جو سید ہونگے ہر ملک جو سید ہونگے قیامت تک سیدن بے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دینے آل نبی دی سید اولاد علی دینے آل نبی دینے میاں محمد بخش نے در ترجمہ انج فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل اونا دی سونیان ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گی تیسرا جملہ نے بولے کہ محمد ابتر ہوگے نے اللہ فرما ان شانیک هو الابتر فرما جڑا تیری نسل مٹاوے میں نسل نہ مٹا دے کہ منو محمد دا رب کون آکھے یزید دے 14 پتر سن کنے یزید دے 14 پتر سن تے آجو دی اولاد کدھرے نظر نہیں آؤں دی تے حسین دا تے کربلا چو اکو زین العابدین بچ کے آیا سی اہنے نا پوری دنیا بیچ سیدان دی بہار پتہ چلے او نہ چاہوے تے پتران والیاں دی نسلہ نہ ٹورن دے وے او چاہوے تے بغیر پتران تو نسلہ ٹور لوے نبی کریم علیہ السلام نے فرمایا سارے دی نسلہ پتران تو جاری ہوں دیا نے فرمایا میں محمد و نبیاں میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہوگے گی اج میں اس بیٹی دا ذکر کرن لگا کائنات دی واحد بیٹی ہے کہ جدے وچوں باپ دی نسل ٹوری ہے حاجی احمد رضا ورک صاحب جناب عمر رضا ورک صاحب نسلاں پتراں تو جاری ہوندیاں نے بھائی بیٹیاں گھر وچ 5 بھی ہون نا تے لوگ پھر بھی کہندے نے پیر جی دعا کرو رب مینوں پتر دے وے حالانکہ بیٹی بھی تے اپنا خون بیٹی بھی تے اپنی اولاد ہے نا پھر لوگ رب کو پتر ہی کیوں مانگ دے میاں محمد بخش نے فرمایا سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اللہ دے نبی ابراہیم نے بھی عرض کی تھی رب حبلی من الصالحین من پتر دے زکریا علیہ السلام نے بھی عرض کی تھی رب حبلی من لدنک ذریۃ طیبہ من پتر دے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اور نبی بھی رب تو پتر مانگ دے کیوں کیونکہ نسل پترہ تو جاری ہوندیاں نے پر جدو آئی نا محمد عربی دی واری اللہ فرمایا کی ہویا جب پتر کوئی نہیں اسی نسل بیٹی جو جاری کر لوانگے کائنات دی واحد بیٹی جدے جو باپ دی نسل جاری ہوئی اے دیتے میں قرآن دی تھوڑی جی تشریح بیان کرا
تھوڑا جا ہولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے کوئی اور محفل ہوئے میں ہر سال کہنا تے میں نے پوچھنا پہندا بھائی بیلیاں لی کوئی لنگر ہے کہ نہیں پر چودھری احمد رضا صاحب نے جنہوں کو میں جاننا یقین کرو لنگر دا معاملہ ہے یا کوئی بھی معاملہ ہوئے جتھے خیرات تقسیم کرنی ہوئے اللہ نے انہوں پہاڑ نال وڈا دل عطا کیتا ہے تو یقینی طور تے تواڈے واسطے انہوں نے بہت سونا لنگر پکایا کہ حضور دے پراؤنے میرے ویڑے ہونے نے تے کوئی خالی نہ جاوے تے سیانے کے اندر جدہ کھائیے او دا ہی گائیے جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے ہی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں اللہ نے جدو حضرت آدم علیہ السلام دی ذریت نسل دا قرآن سے ذکر فرمایا نا تو اللہ نے فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ داود و سلیمان و ایوب و یوسف و موسیٰ و ہارون اللہ نے ارشاد فرمایا کہ اساں ایوب نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا اساں موسیٰ نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا ہارون نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا یعقوب نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا یوسف نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا الیاس نو بھی آدم دی نسل چو پیدا فرمایا ہن اللہ نے آدم دی نسل دا ذکر کردیاں کی فرمایا بڑا قرآن اللہ نے ارشاد فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے بابا تے دادا لگ دے نے عیسیٰ دے تے نانا لگ دے نے اللہ نے فرمایا سارے نبی باپ والے آدم دی نسل نے عیسیٰ اپنی ماں مریم والے آدم دی نسل ہے شہین ولادت ہوئے تھے ہونے والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے محمد دی نسل ہو سکتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ سبحان اللہ جنہوں سمجھ آئی اچھا بولے سبحان اللہ آج میں اس بیٹی دا ذکر کرنے لگا جدے چو محمد دی نسل جاری ہوئی اما خدیجہ الکبریٰ فرما دیئے جدو فاطمہ میرے شکم میں چاہی نا تو آپ ارشاد فرما دیا نے کہ میں نے اپنے وجود چو مشکت امبر دیا خوشبوہاں ہونیاں شروع ہو گئی 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اس بات اتفاق ہے کسے عقیدے والے دا ادھے چو اختلاف نہیں سارن دا اتفاق اس بات ہوتے کہ قبر انور دیو مٹی مبارک جڑی آج بھی میرے نبی دے وجود دے نال لگی ہے نا وہ قبر انور دیو مٹی مبارک گنبد خضرا دیو مٹی جدہ اس ویلے نبی پاک دے وجود نال مٹی مس ہو رہی اس زمین دا ٹکڑا خدا دے عرش نالو بھی افضل ہے تو خدا دی جنت نالو بھی افضل ہے میں جملہ دوبارہ بولنے لگا سارے اپنے ذہن نشین کر لو 1500 سال دی اسلام دی تاریخ کسے عقیدے والے دا ادھے اختلاف نہیں سارے دا اتفاق ہے کہ قبر انور دی مٹی جتھے اس ویلے حضور دا وجود اطہر ہے او مٹی خدا دے عرش نالو بھی افضل ہے تے خدا دی جنت نالو بھی افضل ہے شہین ولاد ٹووے چا آن والے ہو میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردہ میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں جیڑا زمین دا ٹکڑا وجود مصطفیٰ نہ لگ جے او عرش نالو افضل ہے تے جنت نالو افضل ہے تے میں تے اس شہزادی دا ذکر چھیڑن لگا جدے میرے نبی نے فرمایا الفاطمہ بدعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے فاطمہ ٹکڑا ہی محمد آئے ایک دن سیدہ ام عائشہ صدیقہ میرے نبی کو بیٹھ گیا تھے سیدہ زہرہ پاک آ گئیاں تھوڑی دیر بابا کو بیٹھ کے اٹھ کے ٹر گیا تے ام عائشہ کہندیا قبلی والے آ انج تے رب نے تو ہاڈے ورگا دوجا نہیں بنایا پر فاطمہ جدو ٹر دی تھی انج لگدا جویں چال محمد دی ٹور محمد دی بول دی تے انج لگدا جویں آواز محمد دی اٹھ دی بیندی انج لگدا جویں ادا محمد دی تے یا رسول اللہ فاطمہ تے ہے ہی تو ہاڈے ورگی نبی پاک نے مسکرا کے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے
فرمایا ٹکڑا ہی میرا ہے، ٹکڑا ہی میرا ہے۔ اما خدیجہ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی نا تے میں نو اپنے وجود جو 9 مہینے مشک تے امبر دیا خوشبوئیں آدھگا رہیاں۔ کیوں خوشبوئیں آئیاں؟ کیونکہ ٹکڑا محمد آئے، ٹکڑا محمد آئے تے میرے نبی دی خوشبو دے تے کیا کہنے نا۔ میں ہمیشہ یہ روایت سنانا کہ تو انہیں یاد ہوئے کہ او جڑا بابا میرے نبی کو لایا تے کہنے لگا صبح بیٹی دی شادی یہ کو تحفہ دیو۔ نبی پاک نے فرمایا بابا او شیشی لیا تے او کھجور دی ٹہنی لے کے آ۔ بابا لے کے آیا، نبی پاک نے پسینے دا قطرہ اتار کے شیشے چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جے انہوں محمد دا پسینہ لگا دے بھی۔ بابے دی بیٹی دلہن بنی انہیں پسینہ مصطفیٰ لگایا، دولہ بن کے آیا نا دا داماد انہوں بھی نبی کریم دا پسینہ لگایا۔ حدیث پاک چاہتا انہوں نے گھر والے اشارہ کر کے لوگ کہندے سن بیت المطیبین، ایک خوشبوواں والے دا گھر ہے۔ علماء فرما دے دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں سی آؤندی، اگو جڑی اولاد جم دی رہی ہو دے وچوں بھی محمد دی خوشبو آندی سی۔ میں پچھلے سال جدو انگلینڈ گیا نا تے میں نے اتھے پاکستان دے بہت بڑے حضرت صاحب پیر صاحب ملے تے میں روایت سنائی کہ میں آکھیا حضرت بہت بڑے ایک حدیث دے امام گزرے نے اور نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے۔ وہ فرماتے نے میں مدینے گیا تے اس نسل جو میں بچے دیکھے انہاں چو اجے بھی نبی پاک دی خوشبو آندی سی۔ وہ پیر صاحب میں کمرے جو بیٹھ لگے تھے کہہ لگے آسی صاحب میں ترکی گیا ترکی تے میں نے پتہ لگا کہ او جڑی دلہن نبی کریم نے اپنے پسینے دا قطرہ بھیجیا سی نا او دی دلہن چو بچے اجے بھی ترکی رہندے نے تے انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آندی ہے۔ یار سچی دسیو جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوگے، جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہوگے، وہ جو کتنی کو مصطفیٰ دی خوشبو آندی ہوگے گی۔ سیدہ دادا پاک اپنی ماں دے شکم میں چاہیاں تے ماں فرما دی گئے کہ منوں اپنے کلو خوشبو آندی گا۔ تائیوں تے جدو دنیا تے آئیاں کہ نبی پاک نے بیٹی نو گودی چے بٹھا کے زلفہ نو سونگنا کسے عرض کسی سونے اور لوگ اولاد نو چمد نے تسی سونگ دیو۔ فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے، زہرہ جنت دے پھلان دی کلی نو آخ دینے۔ فرمایا میں فاطمہ نو سونگنا میں نو جنت دی خوشبو آندی ہے۔ اور جیدے کلو ماں نو بھی خوشبو آوے تے باپ نو بھی خوشبو آوے۔ میں اس سیدہ زہرہ پاک دا ذکر خیر چھیڑنا ہے۔ میری ملت دے نوجوانوں سیدہ کائنات دنیا تے آئیاں، پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرنے والے ابو محمد ہوئے۔ آج سارے دا دل کردہ میری اولاد میری فرما بردار ہو جائے۔ اولاد نو فرما بردار کرنے واسطے کدے تسی بیکن ہاؤس وچ پڑھان دیو، کدے تسی چاند باغ وچ پڑھان دیو، کدے تسی بلوم فیلڈ ہال وچ پڑھان دیو، دنیا دیاں بہترین یونیورسٹیاں چ داخل کران دیو۔ تو تسی کہندے ہو کہ میرا پتر امریکن پبلک سکولاں چ پڑھے، کیوں زیادہ تعلیم حاصل کرے تے میرا فرما بردار ہو جائے۔ دل کرتا ہے اولاد فرما بردار ہوئے۔ آؤ اولاد نو فرما بردار کرن دا ایک ہی کلیہ دے جاواں۔ اپنی اولاد نو کدے بھی اپنا فرما بردار نہ بنایو، نہیں بنے گی۔ اولاد فرما بردار بنانی ہے تے ایک ہی کلیہ ہے۔ اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی۔ اپنی اولادہ نو کملی والے دا فرما بردار بناؤ۔ چودھری احمد رضا ورک صاحب نے اپنے پتر نو کی سکھایا کہ آپ ایک پتر رب نے دولت دیتی ہے پر میں محمد عربی دے نام تو لٹا رہا ہوں۔ مائی صاحبہ دنیا تو گئیاں تے حاجن صاحبہ نے جاندے آکھیا میرے بعد بھی نبی پاک دا میلاد نہ چھوڑیا جا۔ کیوں؟ انہوں نے کلیہ سمجھ آ گیا کہ اولاد فرما بردار او ہوندی ہے جڑی کملی والے دی فرما بردار ہوئے۔ میری ملت نوجوانوں سیدہ زہرہ پاک ہون ماں دی گود چپال رہیاں تے تربیت ابو محمد کرن، اور جی تربیت ہی کملی والا کرے۔ آؤ میں تربیت دا تھوڑا جا رنگ پیش کرا تے اپنی بیٹیاں واسطے آؤ رسول اللہ دی بیٹی دا ایک تحفہ لے جاؤ۔ آئی صاحب سیدہ زہرہ پاک دا بچپنے تے محلے چک شادی آگئی قریش دے خاندانے اور تکٹھی ہو کے اماں خدیجہ کو لائیاں تے کہہ لگے صبح بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جی۔
شادی دا کارڈ آوے نا تے تانوں پتہ بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا پیغام آیا تے شادی دا دن آیا تے سیدہ زہرا پاک آکے اپنی اماں خدیجہ الکبریٰ دی گودی جو بیٹھ گئیاں تے عرض کی تھی امی جی اساں شادی تے نہیں جانا اماں خدیجہ فرمان لگے بیٹی زہرا اساں نہیں جانا امی کیوں نہیں جانا آؤ اے دے پیچھے ایک تاریخ ہے چھوٹی ساری میں سنا دے ماں او خدیجہ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ سی عرب دی ملکہ کیونکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے اماں خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی جائے تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی پر جس دن ہوئی نا تیرے تے میرے نبی نال شادی تے شادی دی پہلی رات اماں خدیجہ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے محمد دے قدمہ چ رکھ دیتی سیرت نگار فرماتے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سے کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اماں خدیجہ بیٹھیاں اور ایک طرف نبی کریم بیٹھے نے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ وہ ڈھیر نظر ہی نہیں آ رہا اماں خدیجہ نے دولت رکھی مصطفیٰ دے قدمہ عید گزری نا عید تساں ویکھیا کہ پیکیاں تو بیبیاں نو عید آئی او عورت جڑی ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے آخر تے پتہ کی کہندی ہے جدوں دی آئیاں نا تیرے گھر تے اگے تانوں پتہ ہی ہو کی کہندی ہے ویکھے کچھ نہیں تے کھادا ہی کچھ نہیں اسی عورت نے جدو پیکیاں تو 2000 عید آ جائے نا تے انہوں چادر دے پلو نہ بن کے تے گنڈ لگا کے تے گرہ لگا کے رکھ دی تے مجال کسی دی ہاتھ لگا جائے تے اولاد نو دس دیئے ابا جی بہشتی نے 2000 عید بھیجی سی وہ یارو جڑی عورت 2000 پیکیاں دی نہیں تعریف کر دی تے اپنے شوہر دی کمائی دا کدے نام نہ لیا او دے واسطے اماں خدیجہ دی زندگی کیسی حسین زندگی ہے کہ شادی دی پہلی رات ہے تے سونے دا اتنا اونچا ڈھیر ہے کہ اماں خدیجہ نے دنیا دی دولت رکھی محمد دے قدمہ وچ ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار اے حوالے تیرے جدڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج تلو نہیں آن دیتا ساری دولت مکے دے غریباں چ بنڈ دیتی اماں خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونیا میں تے اماں دے زندگی لگائی ہے تو تے بنڈ دے رات بھی نہیں لگائی نوجوانوں اج گھر چ فقیری آ گئی بیٹی اپنی ماں دی گودی دے اندر بیٹھی ہے عرض کر دیا نے امی جان سا شادی تے نہیں جانا فرمایا بیٹی فاطمہ ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا فرمایا میں مکے دی ملکہ رہی ہوں اج ساڈے کول زیور بھی کوئی نہیں چنگا سوٹ بھی کوئی نہیں انہاں نے قریش دی عورتاں نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں زیور بھی نہیں پہنے چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ اس بات بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے تے پاواں پا لیا بیٹی نے جڑا جملہ بولیا کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جھومر بن گیا سیدہ کہہ لگی امی جان آؤ شادی تے چلنے اساں دنیا دی دولت کی کرنی ہے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ امی ابو تے کہندے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے میں جملہ دوبارہ بولن لگا امی جی ابو فرما دینے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے
یہ کوئی نوجوان ناراض نہ ہوئے تے اج صاحب میں گل کر دیواں پتر دا زیور بھی حیا ہی ہوندا جی میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیا ایمان دا حصہ ہے میرے نبی نے فرمایا حیا تے ایمان دو ایسیاں چیزاں نے جدو دیکھو گے کٹھیاں نظر آن گیاں جتھے حیا ہوے گی اوتھے ایمان ہوے گا جتھے ایمان ہوے گا اوتھے حیا ہوے گی ایمان چلا جائے حیا چلی جاندی ہے حیا چلی جائے تے ایمان چلا جاندا ہے سچی دسو اس بیٹی دی کیا تربیت ہوئی جڑی امی نو کہہ رہی ہے کہ امی ابو فرماندے نے بیٹی دا حیا دا زیور ہوندا ہے اپنی بیٹی نو تو سا کیبل بھی لگوا کے دیتی تھے موبائل بھی لے کے دیتا ہے نا پر کدے بیٹی نو شام نو آ کے ابھی پوچھا جے کہ بیٹی آج تو نمازاں کنیاں پڑھی کیا کدے آ کے شام نو بیٹی نو پوچھا جے کہ بیٹی آج تو قرآن دے کنے رکوع تلاوت کیتے جتھے کیبل لگوا کے دے دے ہو تے جتھے ایل سی ڈی تے موبائل لے کے دے دے ہو نال سیدہ فاطمہ دی سیرت دی کتاب بھی لے کے دیا کرو تاکہ تیری بیٹی تے مصطفیٰ دی بیٹی دا رنگ چڑھ جائے قیامت نو بیٹی جدو جنت وچ جاوے تے سیدہ زہرا پاک دی چادر دے سائے وچ جاوے اپنی بیٹیاں نو رسول اللہ دی دھی سیدہ زہرا پاک دی سیرت دی کتاباں خرید کے دیا کرو میری ملت دے نوجوانوں اسے بات میں پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے جدے سر دا وال کدے آسمان نہ ویکھیا ہوئے تے جدے پیر دی تلی کدے زمین نہ ویکھی ہوئے نوجوانوں ایک دن نبی کریم صحابہ چ بیٹھے تھے حضور نے فرمایا صحابہ دسو عورت علی ساورے تو چنگی گل کیڑی ہے کسے کوئی جواب دیتا تھے میرے نبی مطمئن نہیں ہو رہے اچانک مولا علی فرماتے ہیں میں نے خیال آیا جدو سوال محمد ہوئے تو جواب فاطمہ ہوندا ہے جے نہیں تھکے تھے سبحان اللہ کھو میں ایڈی لمبی تقریر نہیں کدے کی تھی جنہی میں شہین ولاز 2 وچ کرنا کیونکہ بابا بڑا ڈاڈا بھائی وہ جدو 2 گھنٹے تقریر ہو جاندی ہے تو کہندے نے ہن تے شروع ہوئے آجے تو وہ میں نو بڑے سنبھال کے تقریر کرنی پڑنی ہے بھائی میں نالنا تو انہوں جگہ کے بھی رکھنا ہے سیرت زہرہ بھی بیان کرنی ہے جو الحمدللہ یہ بھی میں نو بڑا نا آسانی ہو جاندی ہے میں جدو بھی ہونا نا جدو بھی میں ہونا نا تے حاجی صاحب نے میرے ہوں تو پہلے تقریر تیار کر کے رکھی ہوندی ہے کہ سانو سنا دیو تو میں نو بڑی آسانی ہو جاندی ہے الحمدللہ توجہ ہے سارے دی میرے وال اے جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلو نو جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ جنہوں اپنی امی نال پیارے انہاں اچھا بولے سبحان اللہ دیدہ یقین ہے کہ میری امی اس سے رسول اللہ دی دید صدقے جو بخشی جا رہی ہیں او بولے سبحان اللہ آج فرشتے جھوک کے ویکن کتے نبی دی دید ذکر پہ ہوندہ کتے سنی سبحان اللہ پہ آخ دے مولا علی گھر آئے تھے آکے پوچھا سیدہ زہرانو کیا لگے فاطمہ کملی والے پوچھ رہے نے عورت لی چنگی گل کڑی کسی نو جواب نہیں آ رہا جو سیدہ دا کی جواب ہے سیدہ نے برجستہ جواب دیتا فرمان لگیاں مولا علی اور کی جواب ہے آئی جواب ہے کہ عورت لی چنگی گل اے وے کہ او غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے مولا علی جواب سن کے مافلے جائے ہاتھ کھڑا کر کے کہنے لگی یا رسول اللہ جواب میں دیواں حضور نے فرمایا جی علی تے مولا
مولا علی کہنے لگے یا رسول اللہ عورت لی چنگی گل اے وے او غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے. نبی پاک نے مسکرا کے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظہ جو فاطمہ دی خوشبو پہ آندی ہے. انج دا جواب تے ہوئی دے وے نا جی دی تربیت محمد عربی نے کیتی ہوئے, جی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے. دل کردہ تو انہوں سائنس سردار دے دربار تے نہ لے چلا لے میں جانا سی جے تسی سبحان اللہ اچھا بول دے اور اچھا بولو. حاجی صاحب بندے بھی چودھری بٹھا دیندے نے میرے ارد گرد, وہ ایویں پہ ڈر لگتا بندے ایک کیونکہ سبحان اللہ نہیں کہندے تے میں چاہنا کہ میں یہ لگے میں اپنے آنکھی بیٹھا سارے بولو بھائی سبحان اللہ. محبوب سارے اندر سانجا یہ میں او تو انہوں سنائی سی نا گل کہ او شرکپور ہے تو اڈے قریب ہی ہے. شرکپور دا بابا او ایڈا وڈا بابا حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ. بھائی صاحب آپ تو ایک مرید نے پوچھا کہ میں بھی اپنے نام نہ چودھری لکھنا, لوگ لکھ دینے تے میں بھی لکھنا پر میں نے پتہ نہیں کہ حضور چودھری کنوں کہہ دینے. آپ نے فرما پتر دو چودھری ہوندے نے, حضور کیڑے؟ آپ نے فرما پتر جد کل مربے انہوں چودھری ہوندہ ہے, مال ڈنگر وال ہوئے چودھری ہوندہ ہے, بینک بیلنس ٹھیک ہوئے, گڈی شڈی ہوئے, نوکر چاکر ہوئے, وہ چودھری ہوندہ ہے. انہیں آکھیا او دوسرا چودھری کیڑا ہوندہ ہے؟ آپ نے فرما پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے, کملی والے دا کمی بن کے مر جائے قبر چ بھی چودھر جودی رہے گی. آویخ لو آجو بابا دنیا تے بھی رب نے چودھری بنایا ہے تے ویکھا جے انشاءاللہ حشر نو بھی محمد غلامت دی چودھر ویکھیا جے. اور جڑے ذکر مصطفیٰ کران دے نے کملی والا انہوں کوئی مایوس کرے گا قیامت نو, جڑے حضور دیاں ویڑے چ محفل سجا کے بہ جاون. سائیں سردار کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ, دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ, اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ, مولا علی دے گھر سنگار فاطمہ, اے سنگار فاطمہ, مولا علی دے گھر دا سنگار فاطمہ. اور بیٹے شہید باپ نبی جنت دی حکمران تے سالار فاطمہ, اے سالار فاطمہ, او جنت دی حکمران تے سالار فاطمہ. اور بنت رسول ملک حیات شرمدی تاجدار فاطمہ, اور ولیاں بھی بوسا سائیں جا کھٹ پتول دی, اے ولیاں بھی بوسا سائیں جا کھٹ پتول دی, نبیاں دے تاجدار دی نمخار فاطمہ, او نبیاں دے تاجدار
اور سردار جو بھی منگنا کرے فاطمہ تو منگے سارے ہاتھ کھڑا کر کے کباری اکھیاں بند کر کے رسول اللہ کی بیٹی دے درد منگتے بن کے آکھو سردار جو بھی منگنا کرے فاطمہ تو منگے اے سردار جو بھی منگنا کرے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ اے مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے او نبی دی شہزادی ہے میرے سیال خور دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارو کہ شریعت دیاں بیڑیاں میرے پیرہ چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غاسیہ۔ اے پائی امین بیٹھے نے توڑے شیخ پورے دینے میرا خیال ہے کو 22 سال ہو گئے نے تو انما فرما 25 سال 25 سال ہو گئے نے 3 رمضان شریف نو رسول اللہ دی دھید اور اس منا دے 25 سال اور عرصہ دراز گزر گیا میں نو ہر سال آن دیا میں سارے جان دینے کہ میرا فیورٹ موضوع ہے کیوں میں نو پتہ ہے میں میرے ابا و اجداد میری اولاد میری قیامت تک نسلہ مصطفیٰ دی دید صدقے تے پلنیاں میرے بڑیاں تے میں نو آج دسیا کہ جیڑیاں دعاواں کملی والے دی بارگاہ چہاواں قبول نہ ہون سیدہ زہرہ پاک تے سید الشہداء امیر حمزہ سرکار دی بارگاہ چ پیش کریے تے اے نبی پاک کو منظور کروا دے دے آسان کرا اے تو آڈے بوئے تے منگتا آوے نا صبح تے او کہوے نا گھر والے تیری خیر ہوئے حاجی احمد رضا ورک توڑی خیر ہوئے اپنے بچپن چ ویکھیا میرے ابو جدوں بھی مینوں ڈانٹ دے یا مار دینا تے میری امی مینوں اپنے چھپا لیندی ہے تے امی کہندی چلو کچھ نہیں ہو گیا بس جل کرے تے کوئی جگہ ابو مار دینا تے امی چھپاندی میرا ایک دن بچپن چ خیال آیا کہ بلم میں سینے وچ دل دھڑکدا ہوے تے میں ویکھاں بلا ابو بھی چھڑاندے نے ہوے دل دھڑکدا تے دل کردے نو کچھ دے ہی دیواں میں سویرے سویرے تحیہ کر لیا کہ اج میں ماں نوں مار کھانی ہے تے ابو تیرے میرے بچے دی خیر منگے سی خالی نہیں کہ سویرے اٹھیا تے میں ماں نے سونگے سونا خالی میں نہیں جانا سارا دن گلیاں چ پھردا رہیا آوارہ گردی کردا رہیا کائنات دا سب تو بڑا سید الانبیاء جدوں دوپہر ویلے گھر آیا تے ماں نے دروازے تے رسول اللہ دا ٹکڑا خدا دے عرش والے کیویں سخیاں دے بوئے نو لاج لگدی کہ خالی لو تے جامن فرید نوجوانوں سیدہ بچپن وچ رسول اللہ دی تربیت چلائیاں جدوں ماں دے جان دا ویلا آیا نا دعا کرے کرو مرنا تے سارے پر کسی دی ماں نہ مرے ماما ٹر جانا تے انج لگدا ماں ہی قبرستان نہیں گئی ساری خوشیاں بھی قبرستان ٹر گئیاں عید گزری ہے چند دن پہلے تساں ویکھیا ہوے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید دیاں خوشیاں منادا ہوے گا پر جنہاں دیاں ماما یا باپ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیار ہوندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیار ہوندا سی جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نے انہاں نوں پوچھ جا کے ماں کی ہے تے باپ کی ہے دعا کریا کرو ماں نہ مرے کوئی روندا ہوے تے لوگ کہندے نے انج روندا جویں ماں مر گئی ہے پتہ چلیا ماما چوندیاں ہون تے رون دیندیاں انہاں تو اولاد روندی نہیں ویکھی جاندی دعا کریا کرو ماں نہ مرے
رب کعبہ دی قسم ہے انہوں پچھ ماں دی قدر کی ہے جنہوں امی نو ملن قبرستان جانا پہندہ ہے انہوں پچھ باپ کی ہے جنہیں یتیم نو ابو نو ملن واسطے قبرستان جانا پہندہ ہے انہوں پچھ ماں تے کی ہے تے باپ کی ہے حاجی فیاض صاحب توڑے والد گرامی گئے حاجی عمر رضا صاحب دی والدہ دنیا تو گئیاں انہوں دے جنہ دے ٹوڑ گئے انہوں پوچھو کہ انہوں دا حال کی ہے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماما باولے اے ماما دیکھ لے